علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کہ دنیا تے آمنہ دلال آیا ساتھ علامہ نذیر احمد صاحب دنیا تے آمنہ دلال آیا دنیا تے آمنہ دلال آیا بولو دنیا تے آمنہ دلال آیا مدنی سی لج پال آیا سارے مل کے آکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد حضور دی آمد پر نور دی آمد آقا دی آمد داتا دی آمد مرحبا دنیا تے آمنہ دا لال آیا مدنی سی لج پال آیا سارے مل کے آنکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد مرحبا دنیا تے آمنہ دا لال آیا اللہ جبریل نے جھنڈے آپ دی آمد تے پتر خدا نے ونڈے آپ دی آمد حال جبریل نے جھنڈے آپ دی آمد تے پتر خدا نے ونڈے آپ دی آمد تے نبیاں دا سردارا نبیاں دا سردار آیا لکھیاں دا غم خار آیا سارے مل کے آکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد حضور دی آمد پر نور دی آمد آقا دی آمد داتا دی آمد مرحبا دنیا تے آمنہ دا لال آیا گزارش ہے کہ جڑے بچے بیٹھے نا انہوں دی آواز بلند ہے لیکن جڑے بزرگ یا نوجوان بیٹھے تو اڈی آواز کم ہے نبی سارے نہ سانجا ہے سارے حضرات سرکار دی آمد پاک دا استقبال کرنے میں جڑا شعر پڑھتا پیا ہوں قابل توجہ اما حلیمہ حسین کیا فرمائیں دیں سن سو توجہ ہے ایمنہ گج وج کلا سبحان اللہ سادیا کے مکیاں غم دیا رات ہے گھر میرے وچ نور نبی دیا لاتا ہے سادیا کے مکیاں غم دیا رات ہے گھر میرے وچ نور نبی دیا لاتا ہے کیا گھر وچ چانن نور گھر وچ چانن نور دا ہے سونے پاک حضور دا ہے زندہ باد بسم اللہ سادیا کے مکیاں غم دیا رات ہے
گھر میرے وچ نور نبی دیاں لاٹاں ہے گھر وچ چانن نور دا ہے سونے پاک حضور دا ہے گھر وچ چانن نور دا ہے سونے پاک حضور دا ہے سارے مل کے آنکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد حضور دی آمد پر نور دی آمد آقا دی آمد داتا دی آمد مرحبا دنیا تے آمنا دا لال آیا مدنی سی لج پال آیا سارے مل کے آنکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد حضور دی آمد پر نور دی آمد آقا دی آمد داتا دی آمد مرحبا دنیا تے آمنا دا لال آیا عاشق رسول بھائی علامہ حاجی سجاد حسین سنگھ اللہ تبارک و تعالی قرآن پاک ارشاد فرمانے کہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اے مومنو میرا تورے تے احسان ہے حالانکہ اللہ نے پوری کائنات رہ دے احسان نہیں جتلایا جس ٹائم اللہ نے اپنا حبیب بھیجا اپنا محبوب بھیجا ولا اللہ تبارک و تعالی قرآن پاک تے ارشاد فرما چھوڑے او حضرات ہی آیات ترجمہ سماعت فرماؤ سینے دے زور لا تے آواز بلند کو سبحان اللہ اللہ پاک نے مومنت احسان کیتے رب سونے وچ پاک قرآن اعلان کیتے اللہ پاک نے مومنت احسان کیتے رب سونے وچ پاک قرآن اعلان کیتے رب دی طرف نور رب دی طرف نور آیا سونا پاک حضور آیا رب دی طرف نور آیا سونا پاک حضور آیا سارے مل کے آنکھو مرحبا سرکار دی نعرہ تکبیر نعرہ صلی اعظم پیرے ساڈا غوث اعظم پیرے پیرے ساڈا غوث اعظم پیرے جو بدل دیندا تقدیرے جیندا رتبہ شان کمال بغداد والا لجپال جیندا رتبہ شان کمال بغداد والا لجپال ساڈا غوث اعظم پیرے پیرے ساڈا غوث اعظم پیرے جو بدل دیندا تقدیرے جیندا رتبہ شان کمال بغداد والا لجپال جو منگتا غوث پیادہ او اعلیٰ رتبے پاوے باہو سلطان بلے شاہ کوئی مہر علی بن جاوے باہو سلطان بلے شاہ کوئی مہر علی بن جاوے کوئی محکم دین سران کوئی
سیرانے کوئی محکم دین سیرانے کوئی پیر سواگ لسانے جٹا کیت کرم دی بھالے بغداد والا لجپال جٹا کیت کرم دی بھالے بغداد والا لجپال ساڈا غوث الاعظم پیرے جو بدل دیندا تقدیرے جیندا رتبہ شان کمالے بغداد والا لجپالے